حالتوں نو پانی پیواواں اللہ دے پاک پیغمبر خوش ہوئے اللہ اے گل جڑے ویلے حضرت عثمان نے کیتی اے حضرت عثمان دی گل سن کے محمد مسکرائے مگر پیاس دی وجہ تو محمد پاک کھل کے مسکرا وی نہیں پے سکدے حضرت عثمان کہندا یا رسول اللہ پانی فر پیو جس وقت پیندے کھلوتے ہاتھ عثمان دے تے ول ہونٹ محمد پاک دے اللہ اے او ہونٹ جڑے ہونٹ ایک دے ایسا صدیقہ نے دودھ دا پیالہ پیش فرمایا ہے جڑے ویلے دودھ دا پیالہ پیش فرمایا ہے اللہ دا پیغمبر کہندا ایسا پہلے تو پیتے پیچھے میں محمد پیوا حضرت ایسا صدیقہ فرماویں لگی فدا کا ابھی و امی یا رسول اللہ میرے مائی باپ قربان ہوئے پہلے تو سا پیو تے تہاڈا بچیا کھوجے ہویا تیر تیری بیوی ایسا بیسے مگر محمد کریم نے ضد فرمائیے کہندے نہیں ایسا میں محمد دا دل یاد ہے اج پہلے تو پیتے پیچھے میں محمد پیوا جڑے ویلے ایسا صدیقہ نے پیالے چ دو گھٹ بھر لین ول اللہ دا پیغمبر دا ایسا دسا پیالے دی کیڑی جات تو ہوٹ رکھ کے دودھ پیتا ہے حضرت عائشہ صدیقہ فرمانی یا رسول اللہ ایسا جہت پیتا ہے اللہ دا پیغمبر فرماندا ہے میرا اج دل کریندا ہے جتھے میری محبوبہ نے ہوٹ رکھے میں محمد یوں نہ ہوٹ تے ہوٹ رکھے پر دودھ پیواں اللہ دے پیغمبر نے ثابت کر دیتا ہے صدیق دی صدیقہ میں نبوت والے دے گھر اللہ اللہ پاک نے فرمایا جتھے یار صداقت دا نمبر آوے تے صدیق دا پہلا نمبر جے زوجی دا نمبر آوے تا ایسا صدیقہ دا پہلا نمبر ہے تاکہ دنیا نو پتہ لگ ونے یہ ایسا صدیقہ ہے جیندے لعاب نال محمد لعاب مل گیا جیندے ہوٹھ نال محمد دے ہوٹ رل مل گئے اج عثمان وی وہ پیالہ حضرت عثمان پیالہ پانی والا لے کے محمد دے ہوٹھ نال پیا ملیندا ہے اللہ دا پیغمبر جدو سیر ہو کے رج کے پی لیا ہے حضرت عثمان نو اپنے سجے بازو دے نال کھڑا جگیتا ہے منبر دے نال کھڑا کر کے فرمائی دے پین او یارو آج اس عثمان نے ایڈی اچھی نے کیا لا کام کیتا ہے میں محمد گواہ پیا دینا ما ذر عثمان بعد ما عمل حضا میں نو اللہ دی ذات دی قسم ہے آج دے بعد عثمان نے کیا کرنیاں چھوڑ دی دے مگر محمد دی پیاس بجھاون والا ایڈا اچا عمل اس نے کر کے دکھایا ہے کہ مینوں اللہ پیا دسنا ہے کہ جے تیرا عثمان اج تو نے کیا کرنیاں چھڑ وی دے وے میں اللہ پیا قسم چا کے آنا کہ بغیر حساب دے تیرے عثمان نو تیرے کٹھے جنت وچ داخل فرما دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بچدا کھجدا جڑا ہے محمد الرسول اللہ کول لے کے پی لیا ہے ول اللہ دے پاک پیغمبر نے او چیتا دیوایا کہ یار ایک موقع ہونا ہے تینوں کڑتے خلافت دا پوایا ون لہذا جے شورشی شور برپا چکرن منافق منافقت تے اتر آویں سبائی زور دل لاویں لگ ونجن مگر میرا عثمان تو خبرا نہ ونجے والوی تیرے دل دے اندر میں محمد دی زبان وسر والی ہوئے تا تا ول جدو موقع آیا حضرت عثمان دی شہادت دا حضرت عبداللہ ابن سلام وی حضرت عبداللہ ابن زبیر وی دوے بھی جلیل القدر صحابی کہن حضرت عثمان کولوں اونوں کہن لگے اینا بے ایمان دا کلا کما کرنے آئے اینا دے نال لڑائی کرنے آئے جے عثمان تو اجازت دے وے تول انہاں دا سر قلم کرنے آئے مگر عثمان دے دل دے اندر تو وہ فرمان رسول بیٹھا ہویا گا کہن لگا یارا میں اپنے حبیب محمد دا شہر دے اندر خون دیاں ندیاں وہا کے راضی نہیں آں میں عثمان دا دل برداشت نہیں کرندا جنہ گلیاں دے اندر میرے محبوب محمد دے پیراں دی
دیاں تلیاں لگیاں ہوئے اللہ والیو جے صحابی بھی گزرے ہوں جنہ نے ساری زندگی دے اندر پہرے جتی کوئی نہیں پائی کیوں نال پہندے محمد مصطفیٰ دے مدینے چٹر جاون دے باہر والو مدینے دیاں گلیاں دے اندر جتی پا کے نہ ٹر دے پوچھن والے پوچھ دے آن یار پیرو ننگا کیوں ودا ہے او آدھا یار جتی بھی ہے پہ لائے کے پاون دی طاقت بھی ہے مگر میں جتی تو ہی نہیں پہندا ہو سکتا ہے کہ یار میرا محمد دا پیر تو لگا ہوئے وال میرے ایمان دی غیرت برداشت نہیں کرے دی کہ محمد دے پیر لگے ہوئے تے میں غلام دی جتی انا پیر آون دے لہذا عثمان کو پوچھیا گیا ہے کہنا ہے یارو میں محمد کے شہر دے اندر خون دیاں ندیاں وہاونیاں نہیں سمجھیندا ول کہن لگے چلو جے تہاڈا کھیرا تنگ کیتا گیا ہے تساں کوفے ٹر ونجو شام دے علاقے دے اندر لگے ونجو اوتھے تہاڈا غلام معاویہ رہندا ہے تانوں بڑی حفاظت نال رکھ لے سے حضرت عثمان کہن لگے نہیں نہیں میری جان جے مکن تے آئی ہے اپنی جان دم دے دے سا مگر تیار رسول نو چھوڑ واسطے تیار نہیں ہو سکدا میں یارو او تا نہیں ہے چلو میرا محبوب محمد تا نیڑے تا پیا ہے اپنی زندگی دے اندر محمد دا شہر چھوڑن واسطے دل نہیں کریندا ول آخر کار جڑا ویلے 36 دن ہو گئے گھر دے اندر کھان دی کوئی شے کوئی نہیں ہے پیوان دی کوئی شے نہیں ہے نیلا گھر والی لو رو کے عثمان نو آدیے ہن تا گھر دے اندر کھان دی کوئی شے نہیں رہ گئی ول حتا کہ تیری معصوم بچیاں وی روندیاں روندیاں سہ ویندیاں حضرت عثمان آدا ہے ایک علاج ہے میرے کولوں بھکھ دا کیڑا علاج ہے حضرت عثمان اپنی گھر والی نو آدا ہے اپنی بچیاں نو وی آدا ہے رج رج کے قرآن پڑھدیاں جاؤ تے تہاڈی بھکھ دا علاج کرن والا کو سمجھ آتی پی نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا تعلق آخر تک کیڑی کتاب نال ہے بولو آج دے مسلمان دے ہی اینو جدو بھی قرآن دی گل کرے سو فوری آکسی قرآن دی گل تا ٹھیک ہے مگر روایت چھوڑ تو سائے سمجھے سو بھئی آپ گھڑ گھڑ کے گلا سکتی ہیں واللہ الذی ایسے مسلمان بھی مینو ملے جنہ آنکھ چلا لکھوا علماء دی بڑی ضرورت ہے کہ ٹھیک ہے بھائی بڑا زج کیتا ہوں میں کہ ٹھیک ہے لکھ دیو میرے چار بھائی بڑے خوش ہوئے بھائی ایک تا ہتھے چڑھدا پہ چار مہینے لکھ لے اللہ دی قسم خدا دے گھر وچ بیٹھا میں انہاں نوں صرف اتنا آکھیا کہ چار مہینے تساں لکھ لو مگر جیڑی عشاء دی نماز دے بعد تساں کتاب دی تعلیم دیندے ہو او میں نہ دیساں اس جہ تے صرف قرآن دی ایک آیت پڑھ کے او دی تفسیر دا میں درس دیساں اچھا میرا مطالبہ غلط آئی ہے صحیح ہے میں انہوں نے یہ آکھیا بھی او کتاب کوئی نہ پڑھ سا اللہ دی کتاب پڑھ سا تے زیادہ ہی نہیں ایک آیت اللہ دی قسم ہے او دن گیا آج تو تقریباً 7 سال ہوں دے پہنے اس تو بعد میرے کو چلہ لکھوا میں نہیں گل کیڑی کی تھی اور جائز کی تھی کہ نجائز کی تھی گالیاں کیتی ہے کہ عشاء دے بعد جڑی تسا اپنی کتاب دی تعلیم دیونی او کوئی نہ ہو سی اللہ دی کتاب دی ہو سی انہاں آکھیا نہیں قرآن کی تعلیم سے انتشار پیدا ہوتا ہے اختلاف پیدا ہوتا ہے قرآن پڑھیں گے تو مسائل آئیں گے مسائل میں پڑھو گے تو الجھ جاؤ گے لہذا ہم مسائل کی بات نہیں کرتے فضائل کی بات کرتے اور سمجھ آتی بھائی بھائی مسائل جیسا نہیں پڑھتے کن بنتے ہیں فضائل ہے اور تو سمجھ رہے دسو نماز پڑھتے ہو ایک
بندہ نماز پڑھتا ہی نہیں انہوں پتہ ہی نہیں تے انہوں جو بندہ آکھے کہ میاں نماز با جماعت بندہ پڑھے تو پنجاں نماز دا ثواب ملتا ہے انجن ایک بندے نو نماز آندی نہیں اور جو میں پنجاں نماز دا ثواب سنائی رکھا میں نو میرے منہ تے بجا دے کے اسی مولویا پہلے نماز تو میں نو سکھا اس نے آخر کر لہذا پنجاں نماز بعد تے نماز ایک سیکھنی پہلے ہوں میں جو تمہیں آخا اسنجا کرنا 49 کروڑ نیکی کا ثواب ملتا ہے وہ مینو اکثر پہلے میں طریقہ تو سکھا اکثر لہذا سب تو پہلے مسائل فضائل بعد پہلے مسائل تے جس بندے نو مسئلے دے ہی نہیں پتا ان فضیلت کی ضرورت اللہ تو سا مسئلہ سمجھنے والے بیٹھے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدو اپنے اہلیہ محترمہ نو ہی دسایا اپنی بچیاں نو ہی تعلیم دیتی ہے کہ جدو بھی تانوں بھوک تے پیاس تنگ کرے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں کرو حضرت عثمان نے پیغام کھلیا حضرت علی وال کہ اج 36 دن ہوتے پے ساڈے گھر دے اندر پانی پیون دا کوئی نہیں ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے مشکیزہ پانی دا چا بھر ہے بھر کے والا حضرت عائشہ صدیقہ نے فرمایا ونجو میرے بھرا تک پانی پہنچا آؤ حضرت علی جس وقت مشکیزہ پانی دا لے کے آدھے پین اگو منافقہ نو پتا لگ گئے انہ دوروں کھلو کے مشکیزے دے اندر تیر مار کے پانی سارا ڈلو آ دیتا ہے بڑی تگو تو کرن دے باوجود بھی حضرت علی پانی پہنچاون تک کامیاب نہ ہو سکے آخرکار حضرت علی نے اپنا امامہ اتار کے عثمان دے گھر دے اندر چسٹیا ہے تاکہ وہ میرا امامہ سیان کے انہوں پتہ لگ ونجے کہ علی تا میرے پیغام دے مطابق عمل کر کے تایا مگر کتیا دے اگا پانی نہیں آون دیتا والا حضرت علی نے حسن تے حسین نو اپنے دوواں لال معصوم دے ہاتھ دے اندر تلوار دے کے حضرت عثمان دے مین گیٹ تے کھڑا چکر فرمایا ہے کہ ایتھے کھلوتے رہو تسا اپنی جان دے ٹکڑے ٹکڑے تک کروا لیا ہے مگر اپنے جینے اپنے چاچے عثمان دے گھر دے اندر کہے کتے نو وڑن اللہ دے ہر کام دے اندر ہزاراں حکمتاں ہوندیاں اج اللہ دے پاک پیغمبر دے منن والے عثمان دے دروازے دے حسن تے حسین نو علی تائی پیا کھڑا کریندا ہے تاکہ اج انہاں نو درس شہادت یونیورسٹی دے شہادت دے اندر داخلہ ملوانی تاکہ انہاں نو آداب شہادت سکھ لویں کہ عثمان جویں شہید پیا ہوندا ہے کل نو اگر ساڈے اتے بھی یہ وقت آوے تا اسا بھی ہو کے شہید ہوئے جویں ساڈے بزرگ شہید پے ہوندے اللہ دے پیغمبر دی سنت دے محمد دے قرآن دے پیچھے سارے لوگ جے اپنی جان لٹوائیں دے پہل کل جے حسن تے حسین تے بھی موقع آون جے وہ بھی اپنی شہادت دے لویں مگر کسے کتے دے کے سر نیواں کدی نہیں کر سکدے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی مین گیٹ دتے دوئے پھرا کھلو رہن آخر کار جڑے ویلے انہاں کتیاں نوں پتا لگا ہے کہ اسا اس مین گیٹ چ تا جا نہیں سکدے والا آخر کار او پچھو کے پچھلا تے آ کے کد ٹپ کے اندر آئے تے آمن نال حضرت عثمان تے وار کرن لگے تے حضرت عثمان او قرآن جڑا اپنے دور خلافت اندر مصحف تیار کرایا ہویا ہا او اج وی اللہ پاک نے بطور نشانی دے او قرآن جڑے قرآن
چھولی چ رکھ کے عثمان تلاوت پیا کرندا ہا وہ قرآن اج وی مصر دے استنبول دے کتب خانے دے اندر موجود ہے جڑے ویلے او مصحف چھولی دے اندر لایا کے حضرت عثمان بیٹھا پڑھدا ہے ول پڑھدا وی پہلے سپارے دے اندر ہے جڑے ویلے ایتھے پہنچیا فاسا یکفی قوم اللہ فسيكفيكهم الله وهو السميع العليم میری ہر حرکت نو سنن تے جانن والا کون جڑے ویلے منافق چار دیواری دے اندر وڑ آئے آمن نال انہاں نا مرادن تلوار تے نیزے دا حملہ کرن لگے حضرت نیلا نے اگوں ہاتھ کیتا تے وار بچاون لگی ہے حضرت نیلا دے سجے ہاتھ دے انہاں کتیاں دی تلوار لگی تول انگلیاں دے پوٹے کٹے گئے جڑے ویلے انگلیاں دے پوٹے کٹے گئے زخمی ہو گئی ہے ول معصوم بچیاں بھی پیو دے اتے ڈھان لگیاں کتا ایک دوڑ دایا تے آ کے حضرت عثمان دی بچی دے کان وچ سونے دے بندے انج چھکیندا گیا ہے ول رخساراں دے اتے تھپڑ مریندا گیا ہے حضرت عثمان ول انج چھولی دے اندر قرآن رکھ کے انج پڑھدے پئے ایک نا مراد دا غصہ نہیں ختم ہویا آمن نال عثمان دے سر دے اندر آ کے ایک سریا ماریا ہے نیزہ ماریا ہے خون وہن لگا ہے تے ول تلو آ کے تھڈا ماریا ہے تاکہ اے قرآن دور ونج ڈھوے جڑے ویلے تھڈا ماریا ہے قرآن پرے ونج ڈٹھا ہے مگر ول وی حضرت عثمان انج زبان نال قرآن پڑھدا رہ گیا ہے مگر جڑے ویلے تھڈا ماریا نے مت وی او قرآن چکر کٹ کے خدا دی قدرت نال عثمان دی جھولی چ آندا رہیا ہے جتنی واری وی تھڈے مرندے رہن قرآن ہٹ ہٹ کے عثمان دی جھولی دے اندر آندا رہیا ہے آخر کار جڑے ویلے سر مبارک جو خون دی سیر تلے ڈٹھیے تھڈیو آ کے اسے آیت تے ڈٹھیے جڑی آیت عثمان اپنی زبان نال بیٹھا پڑھدا گا فسيكفيكهم الله میری کفایت کرن والا کون میری حالت نو ویکھن والا کون سنن والا کون جانن والا کون جڑے میرے سایہ تے ڈٹھیے ایک کتے دا کتا دوڑیا ہے آ کے عثمان دے چہرے تے تھپڑ پیا مریندا ہے آخر کار جڑے ویلے شہید چکی تے نے ول جا کے انہاں دی لاش نو گندی اروڑی تے جا سٹیا ہے جڑے ویلے اوتھے سٹیا گیا ہے تھوڑی دیر گزریے ایک ہور نام مراد آیا ہے جڑے ویلے چٹی چادر نال لاش مبارک کچی پئی ہے آون نال یہودی نے ول موئی ہوئی لاش دے چہرے تو چادر ہٹا کے ول عثمان دے روح سارا دھوتے اے سب کچھ برداشت کیتا ہے تو اس دی حکمت اے آئی کہ جو کچھ محمد رسول اللہ آکھیا اس نو وفاداری نال نبھا رہے ہیں سانو جو کچھ رسول پاک نے دیتا ہے اسا اس نال وفا بولو کیتی ہے ہاں ایک وفادت آج خدا نال وعدہ کرو بھئی اے جڑی اونٹھیاں کو نہیں دے نا اے چھوڑ دی کہ اجا دیر شادی کرنی ہے چلو شادی آ رہے تو منا میں بیٹھے سجا حیا کرو اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے دے آ کے تھپ پیا مرندا ہے ول آخر کار کتے دے کتیاں نے پابندی لا دیتی ہے کہ اس لاش نو باہر نہیں لے کے ونجن دیونا مگر اللہ دے پاک پیغمبر دے متعلق حضرت عثمان کولوں ہک دے حضرت عبداللہ ابن سلام آیا ہے پوچھدا دسا عثمان پانی بھی تیرا بندے کھانے پینے دا سامان ہی بندے ول گزران کیویں تھیندی پئی ہے اے نہیں
جو آج یار کھانے پینے دی جو کائی شے نہیں ملی ول خدا نو چھوڑ کے ہور دے درباراں تے ساڈ مارن لگ جاوے آ نہیں نہیں عثمان دے کیتا ہے اصحاب من مصیبت الا بإذن اللہ مصیبت آدیاں تا کہیں دے آدر نال غیدیاں تا کہیں دے آدر نال خوشیاں بھی وہ آپ دیندہ ہے مرضاں بھی وہ آپ دیندہ ہے مرض دے کے شفا بھی وہ آپ دیندہ ہے لہذا جڑے لے حضرت عبداللہ ابن سلام نے پوچھے آ اتنے دن جو ہو گئن گھر دے اندر کھاوان دی کا عشاء کوئی نہیں ہے حضرت عثمان کہیں لگے آتا شتا یارا ایک دے میں ستا پہ امنی دی حالت اندر خواب دی گلے نی دی حالت اندر میں ڈٹھا ہے جو تو آسمان دے دروازے اللہ کھول دیتے جڑے ویلے میں اتنا نیچا کے دیکھے نال مینو محمد پاک نظر آیا ہے محمد دے سجے موٹے نال مینو صدیق نظر آیا ہے حضرت عثمان نو کہیں لگے آسانو پتا لگ گیا جو اج چالی دنوں دے پین تو روزہ رکھے ہویا ہے جلدی آ یار آسا تیری انتظار دے اندر آئے جلدی آ تے اج جنت دے اندر رل کے کھاؤ سائے جڑے ویلے میں اس نو ویکھیا ہے اس نے تلے ڈول لمکایا ہے خواب دی حالت دے اندر ڈول تلے آیا ہے میں اس ڈول چ پانی پیتا ہے والے بچیا کھجیا جڑا پانی ہا والے جڑیا معصوم بچیاں رودیاں رودیاں سہ گئیاں انہاں دے وجود تے ون کے چھیٹے جمار مینو اللہ دی ذات دی قسم ہے خواب دے اندر میں وہ پانی پیتا ہے معلوم انوں دا ہے سانو بھوک تے پیاس لگی بھی کوئی نہیں ہے او ابن سلام آ میرے سینے تے ہاتھ رکھ کے ویکھ مینو اللہ دی ذات دی قسم ہے جڑا راتی میں پانی پیتا ہے او دی ٹھنڈک مینو اجے بھی محسوس ہو رہی ہے سویرے بچیاں معصوم اٹھیاں انہاں کہ ابا سانو نہ بھوکھے نہ پیاسے خواب دے اندر یہ ساری پوزیشن آئی ہے حضرت عثمان پہ دسیندا ہے کہ سانو یہ سب کچھ پیواون تے کھواون والا کون آ بولو اللہ تاں تا جدو میدان قیامت آنا ہے توجہ کرے جڑے ویلے حوض کوثر تے محمد رسول اللہ نے کھلونا ہے اللہ دے پیغمبر دی ترتیب ہونی ہے کہ پیالہ آپ پھڑیندا کھلوتا ہونا ہے ابو صدیق اکبر کھلوتا ہونا ہے او صدیق اکبر نو محمد پاک نے پیالہ نہ پاونا ہے اگاں ول مومنین نو تقسیم ہوندا جاونا ہے پیالہ پھڑن والا محمد او سی ولا گوں پھڑن والا صدیق او سی ولا گاں گھنڈن والا صدیق اکبر ہونا ہے انہیں جدو لین لگی کھلوتی ہونی ہے جڑے ویلے حضرت عثمان دا نمبر آنا ہے اس وقت اللہ دے پاک پیغمبر نے صدیق نو آکھنا ہے تو ہٹ ہن تو بھی چل جو ہٹ ونج ہن عثمان پہ آندا ہے جڑے ویلے عثمان نے محمد پاک دے نیڑے آنا ہے اس وقت حوض کوثر دا پیالہ بھر کے جدو محمد پاک نے دیونا ہے حضرت عثمان جاگا ہاتھ کر کے لویں لگنا ہے اللہ دے پاک پیغمبر نے فرماونا او ویلا یاد کر عثمان او جڑا دنیا دتے پیاس لگی آئی تے تو پیالہ پانی والا پھڑ کے کھنا ہے میں تیرے ہاتھ جو لویں لگا تو آکھے یا رسول اللہ میرا دل نیادا کے ہاتھ میں عثمان دے اوویں ہوٹھ تے محمد پاک دے اوویں اج مینوں حوض کوثر تے مالکا نہ حقوق مل گئے اج میں تیرا وہ بدلہ چکاونا چاہنا لہذا اج میں محمد دا دل چاہنا ہے ہاتھ میرے ہوئے تے ہوٹھ تے عثمان دے ہوئے اے درجے انہاں لوگوں نو ملے ہن جنہاں نے مذہب اسلام وچ رہ کے 100% وفاداری نبھائی ہے محمد پاک مگر آج ایسا دعویٰ کرنے ہیں اسلام دا آتا تے خسلتا تے سیرت تے کردار سانی ایک بھی مسلمان نہ لی نہیں ہے جیویں نظرہ نیازہ ہندو جیڑا اپنے بتوں میں نہ دے دیندا ہے جیویں
وہ ہولی ڈے منائیندا ہے ایتھے موسیٰ علیہ عید شب برات منائی ودا ہے جویں وہ اپنے بتوں دے نام دے میلے لیندا ہے عرس لیندا ہے جویں وہ اپنے بتوں نوں دودھ نال نوائیندا ہے انجے مسلمان بھی اپنے پیراں دی قبراں تے وڑ کے دودھ نال غسل پیا دیویندا ہوندا ہے جویں وہ اپنے بتوں دی تے معبوداں دی پوجا پاٹ کریندا ہے انجے مسلمان خدا نوں چھوڑ کے قبراں دی پیا کریندا ہے اپنے ایمان نال دسو اس ہندو تے اس مسلمان وچ کوئی فرق ہے تو معلوم ہویا نام دی حد تک اسلام ہے حقیقت اسلام موجود باقی میں کسے احباب نے دسیا کہ بزرگ دی وفات ہوئی ہے اللہ پاک شاء اللہ انہاں دی مغفرت فرمائے اور انہاں نو جوار رحمت نصیب فرمائے دوسرے احباب نے بھی جو محنت اور کاوش فرمائی ہے اللہ پاک انہاں دے جذبات بھی منظور و مقبول فرمائے اور مزید اللہ پاک انہاں نوں دین دے اندر استقامت نصیب فرمائے زندگی رہی تا انشاءاللہ وقت ملسو آخر دعوانا الحمدللہ حضرات ایک ضروری اعلان سنانا یکم فروری بروز اتوار بعد از نماز ظہر حضرت مولانا قاری کلیم اللہ خان صاحب ملتانی دا جامعہ نعمانیہ جس داریہ دا قید آباد اندر خطاب حسین تمام حضرات مشرکت دی بزر اپیل کی دیوندی ہیں اور جماعتی احباب کے سامنے گزارش ہے کہ میٹنگ بھی اسی سارے انداز وچ ٹائم نہ تشریف لے کے آ رہے ہیں اور ہن بھی تھوڑی دیر تو بعد اج اشرف صاحب دے ڈیرے دے میٹنگ ہونی ہے سارے جماعتی احباب کے سامنے گزارش ہے کہ اوتھے پہنچن دی کوشش کرو اور اس پروگرام دی آڈیو ویڈیو کیسٹ اصغر کیسٹ ہال دے کول تانوں دستیاب ہو سکدی ہے اور ہن کیڑا ہر پروگرام آڈیو ویڈیو کیسٹ دی سی ڈی دانا برادر ہاں ایسا ہی ہن لے لو تے ہن جڑے آزاد آڈیو ویڈیو کیسٹ لینا چاہندے ہو تے مولانا قاری صاحب دی کریم اللہ صاحب دی اور علامہ صاحب دی ہیں ہن تانوں مل سکتے ہیں دانا برادر صاحب دی بولوں اور اس ٹیم دے سامنے تشریف فرما رہے ہیں جڑے آزاد سی ڈی لینا چاہندے ہو انہاں دے کول لے سکدے ہیں اور اس پروگرام دی آڈیو ویڈیو کیسٹ تھانوں اصل کیسٹ ہاؤس سے کولوں دستیاب ہو سکتا ہے